السلام علیکم، ست سری اکال۔ میں ڈاکٹر سید اختر علی شاہ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ سب توں پہلے تے بہت بہت مبارکباد، جیہڑی عید الاضحیٰ دے دن چل رہے نیں۔ تے اس توں بعد اج کل برسات دا موسم وی شروع ہو گیا، ہر پاسے بہت زیادہ بارش اور سیلاب دی صورتحال بنی ہے۔ اللہ رب العزت توں دعا کردے ہاں کہ مالک دی ذات اس پنجاب، اس پنجاب، اس توں علاوہ دنیا دے جس جس کونے چ وی سیلاب دی سچویشن، اللہ پاک دی ذات اوتھوں دے مکین، اوتھوں دے رہن والیاں نوں اپنے حفظ و امان چ رکھے اور ہر دھی بھین دا سر دا سہاگ، انہاں دی آل اولاد محفوظ رہے۔ تے اس توں بعد باقی انہاں حالات وچ کوشش ایہی کرو کہ جتنا وی گھر وچ یا کسی محفوظ مقام تے وقتی طور تے منتقل ہو سکو تے اوتھے پہنچ جاؤ، کیونکہ انہاں دناں دے اندر اندر اک تے کرنٹ دی وجہ توں وی بہت ساری اموات ہو رہیاں نیں، باقی فیر سپ، بچھو اور باقی جیہڑے کیڑے مکوڑے، انہاں دے ڈنگن دی وجہ توں وی بہت ساریاں بیماریاں توں اموات ہو رہیاں نیں۔ ایہدے علاوہ انہاں دناں چ کوشش ایہی کرو کہ جیہڑے وی لوگ او پانی جیہڑا او اپنا ابال کے استعمال کرو، کیونکہ ایہدے وچ سپ بچھو تے او نیں جیہڑے سانوں نظر آ جاندے نیں، لیکن وائرس، بیکٹیریا یا پروٹوزوا یا فنگل جیہڑیاں چیزاں ہوندیاں نیں، ایہہ نظر نہیں آندیاں۔ تے بہتر ایہی ہے کہ پانی دا استعمال ویسے وی زیادہ کرو، لیکن ابال کے کرو۔ خوش رہو، آباد رہو، مالک دی ذات تہانوں سب نوں اپنے حفظ و امان چ رکھے۔ تے میری دعا ہے کہ اللہ تعالیٰ دی ذات فوراً اس سچویشن توں، بے شک بلوچستان ہے، بے شک خیبر پختونخوا ہے، سندھ ہے یا پنجاب دے علاقے یا دریاواں دے کنارے آباد پنڈاں تھاواں تے جتھے وی ایہہ صورتحال، اللہ تعالیٰ دا سب نوں اپنے حفظ و امان چ رکھے جی۔ خوش رہو۔